دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، دل رجدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں۔ حلیمہ گود میں لے کر حضور کو یہ کہتی تھی، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ ککھ سواد نہیں مشری اندر تے میں کھنڈاں وی چکھ ڈٹھیاں، ککھ سواد نہیں مشری اندر تے میں کھنڈاں وی چکھ ڈٹھیاں، اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ حکم دتا ہے خدا جبریل تو جا، اس مہینے دی گل ہے، ساریاں تیاریاں مکمل، 27ویں شب آن والی ہے چند دنوں تو بعد، 27ویں شب 26 رجب المرجب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے معراج اللہ تعالیٰ نے عطا فرمائی، عظیم معجزہ معراج۔ حکم دتا ہے خدا جبریل تو جا، حکم دتا ہے خدا جبریل تو جا، جا کے سونے نو لیا عرش سجدہ ہی نہیں، جا کے سونے نو لیا عرش سجدہ ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں۔ نبی چڑھنے براق پہنچے عرشاں تے آ، مقام سدرۃ المنتہا حضرت جبریل علیہ السلام دا مقام ہے، سدرۃ المنتہا، اگے رب جانے تے رب دا محبوب جانے۔ نبی چڑھنے براق پہنچے عرشاں تے آ، نبی چڑھنے براق نبی چڑھنے براق پہنچے عرش
شاتے آپ اگوں پیندی ہے آواز کوئی ڈکدا ہی نہیں اگوں پیندی ہے آواز کوئی ڈکدا ہی نہیں دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں سونا